ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ داخل شدن رانجھا در شہر رنگ پور۔ رانجھے اگے عیال نے قسم کھادی، گل گفت ولوں بسو بسیا ای۔ سنگھی کھپری بنھ تیار ہویا، لک چا فقیر نے کسیا ای۔ وداع ہوئی کے ترت عیال کولوں، نگر کھیڑیاں دے جا دھسیا ای۔ اگے پنڈ دے کھوہ تے بھرن پانی، کڑیاں نال رانجھا کھڑ ہسیا ای۔ پانی پیو ٹھنڈا، کڑیاں کہن سبھے، بوٹی گھوٹ چھاویں لا کے گھسیا ای۔ یار ہیر دا بھاویں تاں ایہہ جوگی، جیہنوں عشق دے ناگ نے ڈسیا ای۔ یارو کون سردار تے پنڈ کیہڑا، اتے لوک کدوکنا وسیا ای۔ اری کون سردار ہے بھات کھانی، سخی شوم کیہا نام جسیا ای۔ ایہدا نام ہے رنگ پور کھیڑیاں دا، کسے بھاگ بھری چا دسیا ای۔ اجو نام سردار ہے پت سیدا، جس نے حق رنجیٹے دا کھسیا ای۔ پھلا خوشی تھیں ہیر دا نام سن کے، گڑوا ددھ تھیں جیویں گڑگسیا ای۔ خوشی عیش نے آن مقام کیتا، غم فکر اندیشڑا نسیا ای۔ اوتھے خوب لباس بنائی کے تے، جوگی ہو تیار اٹھ نسیا ای۔ کوئی کرے جے رب سبب میرا، ہویا وس توں کم بے وسیا ای۔ جب وچھڑے یار ملا سائیاں، ہوئیاں مدتاں جیو ترسیا ای۔ نہیں وس وچ جیوڑا رہیا میرا، وانگ لوبھیاں چت ہوسیا ای۔ کدی لے ہولاں، کدی جھولدا اے، کدی رو پیا تے کدی ہسیا ای۔ وارث شاہ کرساں جیوں ہون راضی، مینہ اوڑ دے دناں وچ وسیا ای۔ جوگی دا رنگ پور دی سیر کرن۔ پھرن بال کڑیاں مگر جوگیڑے دے، خیر منگدا سی گھراں ساریاں دے۔ آ جوگیا کیہا اے دیس ڈٹھو، پچھن گبھرو بیٹھ وچ داریاں دے۔ اتھے جھول مستانیاں کرے گلاں، ٹھگے لوکاں نوں نال گفتاریاں دے۔ کراں کون تعریف میں کھیڑیاں دی، پرے پھرن چوطرف کواریاں دے۔ مار عاشقاں دے کرن چا بیرے، نین تکھڑے نوک کٹاریاں دے۔ دین عاشقاں نوں توڑے نال نیناں، نین رہن ناہیں ہریاریاں دے۔ ایس جوبنے دیاں ونجاریاں نوں، ملے آن سوداگر یاریاں دے۔ سرمہ پھل دنداسڑا سرخ مہندی، لٹ لے نی ہٹ پساریاں دے۔ نیناں نال کلیجڑا چھک کڈھن، دسن بھولڑے مکھ وچاریاں دے۔ سوہنے سرخ سالو پشمین جوڑے، رنگا رنگ سنگار مٹیاریاں دے۔ جوگی ویکھ کے آن چوگرد ہوئیاں، چھٹے پھرن وچ ناگ پٹاریاں دے۔ اتھے کھول کے اکھیاں ہس پوندا، اتے خواب وچ میل کواریاں دے۔ شاہ پریاں نوں ویکھ حیران ہویا، جیہا ملک زادہ وچ باریاں دے۔ کدی بول پوے، کدی چپ کردا، کدی کردا اے سخن قراریاں دے۔ آن گرد ہوئیاں بیٹھا وچ جھولے، بادشاہ جیوں وچ اماریاں دے۔ وارث شاہ نہ رہن نچلڑے نی، جنہاں نراں نوں شوق نے ناریاں دے۔